الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز و جل فی شان حبیبہ فی القرآن الحکیم والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ سورہ انبیاء تو ایک بڑی معروف آیت تھوڑے سامنے سرنامہ کلام دے وچ قرأت کیتی ہے۔ ہر مسلمان اس آیت نو جاندا ہے۔ وما ارسلناک، ما ہے نفی دا، یہ جملہ نافی ہے، نفی تو شروع ہوندا پیا ہے، تے الا ہے استثناء دا۔ گل اوکھی لگدی، بڑی سادہ جی گل ہے۔ اے ما تے الا عربی زبان دے وچ اس ویلے تو انہوں اکٹھا کیتا جاندا ہے جس ویلے ایک شے نو کوئی ہور راہ نہ دیمنی ہوگی، صرف ایک راہ کھولی ہے۔ جنہیں سہن ہے نا تہاڈا، اے دروازہ ہے، کسی نے اگر باہر جامنا ہے تو اون دے واسطے صرف اے دروازہ ہے، باقی چھتاں اگر دیواراں اونچیاں ہو جامن ہور کتنے جا ہی نہ سکے، جس نے بھی وڑنا ہے اندر اسے پاسوں بڑے، جس نے نکلنا ہے اتھوں نکلے۔ ان دے واسطے عربی دے وچ ما تے الا کٹھا کیتا جاندا ہے۔ وما ارسلناک، اسی تینوں نہیں بھیجیا، الا ما سوائے اس کم کرن دے، رحمت للعالمین، تو تمام جہاناں تے رحمت کریں۔ ہن ایک گل ہوگی نا کہ کوئی ہور مقصد نہیں تینوں بھیجن دا، کوئی کچھ آکھے، کوئی کچھ آکھے، کوئی عالم جڑی تعبیر کرے، قرآن آندا ہے کہ اسی صرف مصطفیٰ نو اس پر بھیجے اس دنیا دے وچ کہ تمام دنیاواں تے تمام عالماں تے، عالمین جمع ہے عالم دی، عالم آدن جہان نو، تمام جہاناں تے رحمت کرے۔ انہیں آیت ہے ہر کسے سنی ہوئی ہے، تے اکثر مجمعہ دے وچ جس ویلے کوئی او آیت پڑھو نا جی لوگاں سنی ہوئی ہوگی، تے لوگاں دے چہرے ایویں کملا جائے جاندے ہیں، تے تھوڑے جے لوگ اکتا جاندے ہیں کہ یار ہزاراں باری تے گلاں سنیاں، ایک کیڑی نویں گل کر دے سی۔ لیکن میں ہمیشہ آندا ہوں کہ اگر بندہ قرآن نال انج چمٹ جاوے جویں ایک بچہ اپنی ماں دے سینے نال چمٹدا ہے، کہ انہوں پتہ ہوندا ہے کہ میرے کول ہور بچن دی کوئی صورت کوئی نہیں، میرا رازق بس یہی ہے، ان دے سینے تو ہی مینوں خوراک ملنی ہے۔ اگر بندہ قرآن دی ایک آیت نو ساری عمر بھی چمڑیا رہے نا، تے قرآن او ماں ہے کہ وہ بار بار نویں گلاں انسان دے دل دے اوتے طاری کردی رہندی۔ ہن یہ گل ہے، صرف میں دے وچ بالکل نویں انداز دے وچ، جس انداز وچ میں زندگی نہیں سنیا، میرے ذہن دے وچ اللہ نے مہربانی فرمائی، او میں تواڈے تک پہنچاونا ہے۔ وما ارسلناک الا رحمت للعالمین، تینوں نہیں بھیجیا اسی اس کائنات دے وچ اے مصطفیٰ ما سوائے اس دے کہ تو تمام جہاناں تے رحمت کریں۔ یہ تمام جہان کیڑے ہیں؟ اتنا ایک سوال ہے، یہ تمام جہان کیڑے ہیں جس تے حضور نے رحمت کرنی ہے؟ اللہ اشارہ دیندا ہے سورہ فاتحہ دے وچ الحمدللہ رب العالمین، میں تمام جہاناں دا رب ہاں۔ اللہ تو کیڑے جہاناں دا رب ہے؟ وما ارسلناک الا رحمت للعالمین، جتھے جتھے دا میں رب ہاں نا، اس عالم دے اوتے مصطفیٰ نے رحمت کرنی ہے۔ یعنی ہن ساڈے کول ناپن دا ایک پیمانہ آ گیا کہ جتھے رب دی ربوبیت ہے اتھے مصطفیٰ دی رحمت ہے۔ ہن عالمین دی کئی قسماں ہیں، علم الکلام جس ویلے تسی پڑھدے ہو عالمین دی بے تحاشا قسماں ہیں، لیکن انسان دے اعتبار نال عالمین دی 5 قسماں ہیں۔ اے وجود جڑا ایتھے بیٹھا ہے نا کرسی تے، تے تسی وجود جڑے سن دے پئے ہو، ساڈی زندگی 5 مرحلیاں تو گزرنی ہے۔ ساڈے وجود دی 5 شکلاں بدلنی ہیں، ساڈے وجود دے 5 درجات ہیں جڑا قرآن بیان کردا ہے۔ اللہ فرمائندا ہے کیف تکفرون باللہ، تسی کس طرح اللہ دا انکار کر سکدے ہو، تسی کس طرح اللہ دا کفر کر سکدے ہو، وکنتم امواتا،
جب کہ تسی مرے ہوئے ہائے فاحیاکم تے اساں تانوں زندگی دیتی. عجیب لفظ ہیں. کنتم امواتا تسی ہائے پر مرے ہوئے ہائے. بھئی ہوندا ہوئے جن دی زندگی ہوئے. ایک ہی وجہ وجود ہے کہ ہائے بھی صحیح تے مرے بھی ہوئے ہیں. بہرحال یہ موڑے سمجھا دینا. کنتم امواتا تسی سارے مرے ہوئے ہائے فاحیاکم تے اسی تانوں سب نو زندگی دتی. ثم یمیتکم ثم یحییکم پھر تانوں مار دے سی پھر تانوں جیوا دے سی. مرے ہوئے آئے زندگی دیتی پھر مرے سی پھر جیوئی سی. چار ہو گئے. وَإِلَيْنَا وَإِلَيْهِ تُرْجَعُونَ تے پھر تساں پنجویں تھاں تے ان دے کول واپس پلٹنا ہے. پانچ ہو گئی نا. پانچ وجود دے مرلے ہو گئے. موت حیات موت حیات تے پھر اللہ کول پلٹ. پانچ ہو گئے نا. یہ پانچ عالم ہیں انسانی وجود دے. یہ پانچ بھی نا بڑی عجیب جی ہے. مینوں اللہ نے پانچ ظاہری حصہ دیتی ہیں. ویکھ سکداں سن سکداں سونگ سکداں چکھ سکداں چھو سکداں. ایویں پانچ مینوں اللہ نے باطنی حصہ دیتی ہیں. سوچ سکدا ہاں حفظ کر سکدا ہاں. قوت بصیرہ میرے اندر پائی جاندی ہے. میرے اندر تفکر پایا جاندے ہے. میرے تعقل پایا جاندے ہے. میرے تدبر پایا جاندے ہے. یہ پانچ باطنی اللہ نے مینوں حصہ دیتی ہیں. پانچ مینوں ظاہری حصہ دیتی ہیں. اس بار اللہ نے اپنی بارگاہ دے وچ وی دے پانچ واری بلائے. میں تانوں سمجھائندا پیا کہ کیوں ہیں پانچ نمازاں. کیونکہ ساڈے پانچ دردے ہیں وجود دے. پانچ وطناں دے وچ رہ کے اسی اللہ کول پلٹنا ہے. اس بار پانچ نمازاں اللہ نے فرض کیتی ہیں. اے میرے ہاتھ دیاں پانچ انگلیاں ہیں. اے میرے پیراں دی پانچ انگلیاں ہیں. پانچ حصہ میری ظاہری ہیں. پانچ حصہ میری باطنی ہیں. ارکان اسلام بھی پانچ ہیں. انہیں ہے نا پانچ ہی ہیں. ایمان بھی پانچ چیزاں تے ہی ہے. پانچ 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 تے تن بھی ہے نا. انہیں ہے نا. ایک فطرت ہے. اے تے برا منن دی شور مچاون دی لوڑ کوئی نہیں. پانچ تن بھی پاک رکھے سن. ایویں ہے نا. ہن یہ پانچ مرلے ہیں. یہ پہلا مرلہ جہاں ہے نا سمجھنا بڑا ضروری ہے. مڈ جے خراب ہو جاوے نا جے بیج گندا پہ جاوے جے کھٹے ام دی گٹھلی تساں زمین دبا دیتی نا تے کھٹے ام بھی لگنے. اس بار وہ گٹر صحیح پامنی چاہیے. پہلا عالم جنوں اللہ امواتا آندا ہے. تسی مرے ہوئے آئے. اندا اللہ تعالیٰ نے سورہ الدہر دے وچ پہلی آیت دے وچ جن سورہ انسان بھی آندا ہے اون وچ اللہ نے عجیب گل کیتی ہے. ہل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلی فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. پہلی تین آیتاں دے وچ عجیب ترین گل ہے. ہل اتا کیا نہیں گزریا. حین ایک لمحہ من الدہر زمانیاں دے وچ. حل عطا حین من الدہر کیا انسان دے اتے ایک ایسا لمحہ نہیں گزریا. ہن اگر گزردا پہ لمحہ تے انسان ہو سی نا. لم یکن وہ ہی کوئی نہ. یکن شیئا مذکور کوئی ایسی شے جندا ذکر کیتا جاوے. کیسی عجیب گل ہے. شے بھی نہیں ہے ان دا ذکر بھی نہیں کیتا جا سکدا تے ہے بھی صحیح. حل عطا علی الانسان انسان تے گزردا پہ حین من الدہر ایک لمحہ زمانیاں دے وچوں. لم یکن کوئی نہ ہے شیئا مذکورا کوئی ایسی شے جن دا ذکر کیتا جاوے. اس نو قرآن دی زبان دے وچ آندے نے عالم ارواح. روحاں دا جہان. سب پاسے روحاں دے جہان دے وچ اے روح آئی لیکن میرے کول جسم کوئی نہ آئی. اس تقریر میں تم دسے سا جسم کیڑی وڈی شے ہے قرآن دے وچ. روح تو ہے ہی امر ربی ہے لیکن جسم کیا کمال دی شے. اللہ فرمائندا پہ حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. کیا زمانہ ایک ایسا نہیں گزریا انسان تے کہ کوئی ایسی شے نہیں ہوندا ذکر کیتا جاوے
اینو اللہ تعالیٰ دیگر جگہ تے عالم ارواح آندا ہے. اے او عالم ہے جن دے بارے اللہ فرمائندا ہے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ. اللہ تعالیٰ نے اللہ رسول نو آندا پیا اے رسول یاد کر اس وقت نو جس ویلے اساں عالم ارواح دے وچ آدم دے پتراں دی پشتاں دے وچوں انہاں دی اولاد کڈی. مصطفیٰ تو یاد کر. یاد کے نو کروایا جاندا ہے جڑا موقع دا گواہ ہوئے. ان دا مطلب ہے حالی آدم کوئی نہ آئی. آدم دے پتراں دی پشتاں دے وچوں حالی پتر نہ نکلے. اللہ نے یاد کر تو اٹھائی آئے نا. وَإِذْ یاد کر اس لمحے نو اخذ ربک من بنی آدم جس ویلے آدم دے پتراں دی من ظہورہم انہاں دی پشتاں تو اللہ نے کڈھے ذریاتہم انہاں دی اولاداں واشہدہم علی انفسہم تے انہاں نو اپنی ذات دا خود دی گواہ بنایا. روح جیڑی ہوندی ہے نا ایک ایسی شے ہے کہ اپنے ہومن دی گواہ خود دے. جویں سورج دی روشنی ہوندی ہے نا کوئی بندہ بحث کرے کہ میں نہیں مندا کوئی سورج ہے کوئی روشنی ہوندی ہے انہوں دھوپے جا کے کھلوا دیو انہوں کوئی بحث نہ کرے سی. روح جویں سورج دی روشنی اپنے ہومن دی دلیل ہے ایویں روح بھی اپنے وجود دی خود دلیل ہے. اس پہلو اللہ فرمائندا ہے واشہدہم اساں انہاں تے گواہی دیوائی علی انفسہم انہاں دی اپنی ذاتاں تے پوچھیا الستو بربکم. یہ عالم الستے عالم ارواح ہے. الستو بربکم سوال بھی عجیب نفیس کیتا. اے نہیں فرمایا کہ من ربکم تہاڈا رب کون ہے. اے بھی نہیں آکھیا کہ میں تہاڈا رب ہاں. نہیں الستو کیا میں نہیں ہاں. کیا بات ہے. ربکم تہاڈا رب جویں ایک ماں دی گل پتر نہ مندا ہوئے کہ حجت تمام کرن واسطے وہ آندی ہے اور تیری ماں نہیں میں. الستو بربکم میں تہاڈا رب نہیں ہاں. قالوا بلا سب نے آکھیا ہاں سب نے تمام روحاں نے آکھیا ہاں تو ہی ساڈا رب ہے. شہدنا اسی گواہی دینے ہیں ان تقولو اللہ دے میں کیوں ایک گل کیتی انہاں دے نال یوم القیامہ ان کنا ان ھذا غافلین کہ قیامت دے دن کوئی روح اے نہ آکھے کہ سانو نہ ہی پتہ کی ہوئے. غفلت دا ڈرامہ آخرت تاکہ نہ ہو سکے. اس پر جویں ہی میں روحاں نو کڈیا آدم دے پتراں دی پشتاں دے وچوں تے انہاں کول عہد لیا انہاں کول گواہی لئی کہ کیا میں تہاڈا رب نہیں. انہاں نے کہ ہاں بلا بلا ہوندا پچھلی گل دا انکار اگلی دا اثبات. ہاں ہاں اللہ تو آکھے نا کہ نہیں میں تہاڈا رب نہیں. ہاں اللہ تو ہی ساڈا رب ہے. شہیدنا اسی گواہی دینے ہیں. اچھا اتنے ہون ذرا ایک سمجھن دی گل ہے. اس عالم ارواح دے وچ صرف دو قسم دے انسان پائے جاندے. ہن تے انساناں دی بڑی قسم ہے نا. ہر بندہ ایک قسم ہے انسان دی. اجے 8 ارب بندے ہیں نا تے 8 ارب قسم ہیں انساناں دی. لیکن اس عالم ارواح دے وچ جس ویلے سانو جسم نہیں ملیا جڑا ساڈا پہلا درجہ ہے وجود دا اون دے وچ یا تا مومن ہیں جنہاں نے آکھیا قالو بلا ہاں اسی ہیں تے یا انبیاء ہیں. ساڈا اکثر مسئلہ ہے علماء دا کہ علماء گل نو سمجھن تو بغیر اگاں توڑ دیندے. ایک بیماری ہے جنوں ڈائریا آندے انگریزی وچ. اب تہاڈی زبان وچ حیضہ ہو جاوے تے کی ہوندا ہے بندہ جتنا مرضی اونوں پانی پیوائی جاؤ نا جتنا پمدا ہے نا اس کو زیادہ نکل جاندا ہے. آخر کی ہوندا ہے جے علاج نہ ہوے تے مر جاندا ہے بندہ. کیوں کیونکہ جیڑا پمدا پیا او تھوڑا ہے تے جیڑا نکلدا پیا او زیادہ ہے. اے ساڈے عالماں دا مسئلہ ہے پمدا تھوڑا ہے نکلدا زیادہ ہے. اکثر تساں یہ گل سنی ہوے حیض ہے علمی حیض ہے. جویں عام بندے دے جسم دی موت ہو جاندی ہے حیض دے وچ کیونکہ پمدا تھوڑا پیا ہے نکلدا زیادہ پیا ہے. ساڈے علماء دی بھی علمی موت ہو جاندی ہے کیونکہ سچندے تھوڑا ہے اپنے اندر تھوڑا پیندے تے بلندے زیادہ ہے.
साढ़े के लिसान ते बयान का मसला है, अक्सर तू सुनिया हो सी, तुहानू स्टेजां तो भी गल होंदी हो सी, ओ जी हजूर जिहड़े हैं ना 40 साल दी उम्र है इन्होंने नबूवत लभी। ओ जी हजरत मूसा नू इतने साल दी उम्र है नबूवत लभी, सुनिया हो सी गल। हजरत इब्राहिम नू इतने साल दी उम्र है नबूवत लभी। ये साडा बयान है, साडा लिसान है, ये साडी गलत फहमी। नबी बनदे नहीं, नबी होंदे या नहीं होंदे। जरा इस गल ना यौमे अलस तू समझो। हुण मैं राजी दी तफसीर तू भी हवाला दे सकदा, लेकिन बहरहाल अगर खैर चस लमनी है तो हवाला दे देना, वो दलील नहीं हवाला है। इमाम राजी फरमाइंदे हैं कि जिस वेले अल्लाह ताला ने पूछा ना अलस तो बेरब्बिकुम, क्या मैं तुहाडा रब नहीं, क्या मैं तुहाडा पालन वाला नहीं। हुण रूहां हैं हाली तो ना पलियां, ते राजी फरमाइंदे हैं कि रूहां इधर उधर वेखिया कि यार की जवाब देना है, की पूछदा पिया अल्लाह। ते उस वेले सब कोल पहली रूह जिसने जवाब दिता हजूर दी आई। क्या बला, ओनू सुन के सारिया ने आख्या बला। इसे बारू कलमा शहादत दे विच असीं की आने, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। असीं नबी दी गवाही दे गवाह हैं। राजी आंदे ने इस बारू कलमे दा दूआ हिस्सा हजूर दी गवाही दे असीं देने हैं कि उस दे भी जिस वेले किसी नू कोई जवाब नहीं आंदा, हजूर ने दसे आई सारी रूहां नू ओ मियां बला आखना ही ने, आखना हां तू भी साडा रब है। भावें समझ आंदी पई या नहीं समझ आंदी पई, बहरहाल दलील नहीं एक तुहाडी मतलब तुहाडे चस्के वास्ते मैं गल राजी दी कर दी है। दलील है खुद कुरान, दलील खुद कुरान। याद करो, याद रखो इस गल नू कि जेड़ी गल दी भी आलिम दलील कुरान तो इलावा कितों होर फदेंदा ना, समझ लो कि उन्होंने इल्मी है, उनके अंदर घट पे है, निकलता ज्यादा पे है, पहले ही बोलने लग गया। अल्लाह ताला कुरान दे एक अजीब आयत है, ते मैं तफसीर सब को पहले मुफस्सिर तफसीर इब्न अब्बास, हज़रत इब्न अब्बास जिन्हां दे बारे हजूर ने दुआ की थी कि अल्लाह ताला इब्न अब्बास दा सीना कुरान दे इल्म वास्ते खोल दे। पहला मुफस्सिर है हुब्रुल उलमा, हुब्रुल मुफस्सिरीन, इन्हां दे लकब हैं। तमाम मुफस्सिरां दा प्यो, तमाम आलमा दा प्यो इस्लाम दे। ए इब्न अब्बास सूरह आले इमरान दी आयत है। ये भी एक वादा है जिवें अल्लाह ताला ने साडे तमाम इंसानां कोल वादा लिया कि क्या मैं तुहाडा रब नहीं, असा क्या हां तू ही है। इवें अल्लाह ताला ने नबियां कोल भी उसने वादा लिया। अजीब गल है। सूरह आले इमरान च अल्लाह फरमाइंदा वइज़ अखज़ा, याद कर, फिर याद भी वहिंदा पे ऐ मुस्तफा याद कर, अखज़ा जिस दिन मिसाकन नबीयीन असी नबियां दे नाल एग्रीमेंट किया, नबियां दे नाल अहद किया, नबियां कोल एक वादा लिया, लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा, ऐ नबियो असी तुहानू किताबां भी दिसाएं, असी तुहानू हिकमत भी दिसाएं, सुम्मा जाअकुम रसूल, ते फिर साडा एक रसूल तुहाडे कोल आउसी, मुसद्दिकल लिमा माअकुम, जो हिकमत तुसी बुलेसो ओंदी भी तस्दीक करेसी, जेड़ी किताबां लेके उसो ओंदी भी तस्दीक करेसी। लतुमिनुन्ना बिही वला तंसुरुन्नाहु, लाम ताकीद बनूने सकीले, शदीद तरीन हुक्म है। जरूर बिल जरूर ए नबियो वादा करो जिस वेले ओ साडा रसूल आया तुसी ओंदी जरूर मदद करे सो। वला तुमिनुन्ना बिही, जरूर ओंदे ते ईमान ले उसो दो वादे। ऐ नबियो तुहानू किताबां दिसाएं, तुहानू हिकमत दिसाएं, लेकिन पहले साडे नाल मुआहदा करो कि जिस वेले साडा ओ रसूल सुम्मा जाअकुम, तुहाडे बाद जिस वेले ओ रसूल उसी लितुमिनुन्ना बिही, तुसी यकीनन जरूर बिल जरूर उस नबी ते साडे ईमान ले उसो। वला तंसुरुन्नाहु, फिर लाम ताकीद बनूने सकीला आई, ते जरूर बिल जरूर उन्ना उसदी मदद करे सो। इसलिए मैं हुण पूछना आज दे उलमाए इस्लाम को कि जिस वेले हजूर आए ये सारे नबी जींदे हैं कि मर गए हैं? चलो हजरत याहिया जींदे हैं, हजरत इदरीस जींदे हैं, हजरत ईसा जींदे हैं, हजरत मूसा तो फौत हो गए हैं, हजरत इब्राहिम तो फौत हो गए हैं, हजरत नूह तो फौत हो गए हैं, हजरत आदम तो फौत हो गए हैं। अल्लाह ताला मुर्दियां नू क्यों आंदा पे मदद करे है?
ایندا مطلب ہے کوئی ایسا جہان ہے جندے وچ مردے بھی مدد کریں دے، کیونکہ 5 درجے انسانی وجود دے نہیں سمجھے اسی، اس بار وہ فضول سوال اسی کرنے ہیں کہ فضول گلاں کرنے ہیں۔ وَلَا تَنْصُرُنَّهُ، تسی یقیناً ان دی مدد کرے سو۔ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِسْرِي، کیا تسی اقرار کردے ہو، میری شرطاں مندے ہو تے میں رب نو ہی ضامن بنائندے ہو اس معاہدے دا؟ معاہدہ بھی اللہ کریندا پہ ہے، مصطفیٰ دی نبوت دا معاہدہ بھی نبیاں نال کریندا پہ ہے، لکھوائندہ بھی خود پہ ہے تے ضامن بھی خود ہے۔ اللہ اکبر۔ اقررتم، کیا تسی اقرار کریں دے ہو، وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِسْرِي، کہ میں رب نو اس معاہدے دا ضامن بنائیں دے ہو۔ قالوا اقررنا، تمام نبیاں دی روحاں نے آکھیا اسی مننے ہیں، ہاں جس ویلے اسی ایندے تے ایمان بھی لے اسائیں، ایندی مدد بھی کرے سائیں۔ قالا فشہدو، خالی اقرار کافی نہیں، گواہی بھی دیو۔ وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ، تے میں تہاڈی جا تے آ کے گواہی دینا، میں بھی گواہ بننا، تسی بھی گواہ بننا۔ یعنی جیڑا اللہ لا شریک ہے، محمد دے نبوت دے معاہدے جو بھی شریک ہے۔ وَأَنَا مَعَكُمْ، تے میں تہاڈے نال آ جانا ہاں، تے میں بھی تہاڈے کول آ کے من الشاہدین گواہاں دے وچوں ہو جانا ہاں۔ فمن تولی بعد ذالک، اے موسیٰ، اے عیسیٰ، اے ابراہیم، اے آدم، اے نوح، سن لو، اگر اے معاہدہ کر کے تسی مڑ گئے نا، فَأُولَٰئِکَ هُمُ الْفَاسِقُونَ، تہاڈی صرف نبوت آنا نہیں سا، تہاڈا نام فاسقاں دی فہرست وچ پا دے۔ یہ معاہدہ کتھے ہوئے ہے؟ یہ معاہدہ کتھے ہوئے ہے؟ ابن عباس آندے عالم ارواح دے وچ، یعنی حالی کائنات سجی نہ آئی، حالی آدم نے پھل کھادا نہ آئی، حالی آدم نے دنیا دے وچ آ کے اپنی اولاد پیدا نہیں کیتا، نبی ہیں، انہاں نبیاں نال اللہ معاہدہ کردا پیا آئی۔ سمجھ آمدی پئی ہے؟ اس پاروں میاں نبی ہوندے نبی بندے نہیں، یا نبی ہوندے یا نبی نہیں ہوندے، دو ہی قسم دے لوگ ہیں، یوم الست، یا مومن یا نبی، بس۔ اگر کسی نو زیادہ ہی چونڈی بجدی ہے کہ جی کوئی دلیل ہے کہ جمدہ ہی کوئی نبی ہوئے، ہاں ہے دلیل، عیسیٰ، عیسیٰ دے نبی ہوئے تھے، کسی مسلمان نو شک نہیں نا، یہ شک ہویا تھا ایمان تو گئے، ایمان دے ایک رکن تو اٹھے کل گیا، تسی بے ایمان ہو گئے۔ اے عیسیٰ کی آندہ پہ ہے؟ قال انی عبداللہ، 3 دین دا عیسیٰ ہے، یا 1 دین دا یا 10 دن دا۔ مدراش دی مختلف روایتیں ہیں، مدراش و علم ہے جی میں ساڑی فقہ ہے نا، میں یہودیاں تے عیسائیاں دی فقہ جیڑی انہوں مدراش آندے، درش تو لفظ نکل دے، درش آندے پڑھن نو، کوئی علم حاصل کرن نو، مدراش او کتاب جیڑی علم دین دی۔ مدراش نے مطابق 3 روایتیں ہیں، یا حضرت عیسیٰ ہونے جمعین پہلا دن نے، یا 3 دن دین یا 10 دن دے، بہرحال بچے ہیں تے ماں دی گود وچ ہیں تے ماں دی گود وچوں آندے پھر قال انی عبداللہ، آندے میں بے شک میں اللہ دا غلام ہاں، میں عبداللہ ہاں، آتانی الکتاب وجعلنی نبیہ، یجعل نہیں وجعل، ماضی دا صیغہ ہے۔ 1 دن دا عیسیٰ آدھا پہ اللہ نے میں نو کتاب ہی دے چھڑی آئی تے نبی میں نو بڑھا چھڑے آئی، یہ کدے بڑھائے آئی، حالی تو 1 دن دے۔ ہائے ہائے ہائے، ویگا قرآن دی کھیڑا، آتانی الکتاب وجعلنی نبیہ، اس نے میں نو کتاب ہی دے چھڑی آئی، اس نے میں نو نبی بھی بنا دیتا ہے، وجعلنی مبارکن اینما کنت، کہ اللہ نے میرا وجود ایسا بنائے کہ جتھے بھی بننا آسے پاسے برکت پا جاندی، ہر شے مبارک ہو جاندی۔ اللہ اکبر، 1 دن دا بال آندہ پیا یار، وجعلنی مبارکن اینما کنت وَأَوْصَنِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَمَا دُمْتُ حَيًّا، کہ اللہ نے مینوں پکا کر دیتا ہے کہ میں نمازاں بھی پڑھا تے زکات بھی دیواں جب تک جیندا ہاں۔ عیسیٰ زکات تو وہ دیندا ہے جڑا پہلے کمائی کرے، اون دے کول مال آوے، صاحب نصاب ہوے، پھر زکات کڈے سی۔
نماز تا بالغ تے فرض ہوندی ہے، یعنی پتہ لگدا پیا نبی کدی بھی نابالغ ہوندا ہی نہیں، باویں ایک دن دا ہوے او ہوندا ہی بالغ ہے۔ وبرم بوالدتی، کہ اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میں اپنی والدہ دے نال نیک سلوک کراں، ولم یجعلنی جبارا شقیا، اللہ نے مینوں نہ بدبخت بنایا ہے تے نہ ہی میں سخت ہاں۔ والسلام علی یوم ولدت و یوم اموت و یوم یبعث حیا، سلام ہے اس دن تے جس دن میں پیدا ہویا، جس دن مینوں ماریا جاسی تے جس دن مینوں زندہ چالیا جاسی۔ ذالک عیسی ابن مریم، اللہ دا عیسی ابن مریم۔ یار اگر تسی ولی تے نبی دا تعلق ویکھنا ہے نا، ان دے کول وڈی شہادت قرآن وچ کوئی۔ عیسیٰ دی ولادت ایک عجیب معجزہ ہے۔ بعض روایتاں دے مطابق صبح حمل ہویا ہے بی بی مریم نو، دوپہر نو ڈھڈ ود گیا، ڈھڈ لکاون واسطے جنگل چلی گئی ہے تے پچھلے پیر عیسیٰ جم بھی پیا ہکے دین دے وچ جم بھی پیا تے جس ویلے ہن او عیسیٰ نو اپنی گود چاہ کے واپس آمدی ہے، کچھ لوگوں نے جا کے مولویاں نو پہلے ہی دس دیتا ہے، وہ جتنے بیت المقدس دے مولوی ہیں آ کے بازار وچ کھلو گئے کہ جس ویلے بی بی مریم ٹری آمدی ہے نا، فآتت بہی قومہا، جس ویلے اپنی قوم کو ٹردی ٹردی مریم آئی، تحملہ، کہ اس نے اپنی گود دے وچ چایا ہوئے آئی انہوں کنوں عیسیٰ نو، کہ جس ویلے پہنچی بازار دے وچ، قالو یا مریم لقد جئتی شی'a فری'a، وہ ایک کی ظلم ڈھایا ہے تو، اے مریم کی ظلم کمایا ہے تو، یا اخت ہارون، اے ہارون دی بہن۔ حضرت مریم دا کوئی برا نہیں ہارون، اللہ کیوں آندا پہ؟ ہارون علیہ السلام نو جاندے ہو نا، موسیٰ دے بڑے بھائی، بڑے چپ رہن ساری عمر، گوشہ نشین رہن، اللہ آندا پہ کہ جی میں ہارون دنیا تو منہ موڑ کے ایک کونے چ بندائی نا، مریم تو بھی میں اس پر تو ہوندی بہن ہے۔ کیا کتاب ہے یہ قرآن؟ اللہ فرمائندہ ہے یا اخت ہارون، اے ہارون جی ہو جائے، یا اے او آندے پہن، لوگ آندے پہن، اے ہارون کسا تینوں ہارون دی بہن سمجھ دیا سے، اسی سمجھ دیا سے تو اتنی پاکیزہ ہیں جی میں اللہ دا نبی ہارون آئی، ما کانا ابو کی امرا سوئن، تیرے پیو کدی کوئی گندا کام نہیں کیتا، وما کانت امے کا بغیہ، نہ ہی تیری ماں فاحشہ ہے، تو کی کیتا ہے؟ چنگے پیو دی دھی ہے، بھیڑے اپنا کوئی بھیڑے پیو دی دھی نہیں ہے، نیک ماں دی اولاد ہے، اے تو کی کام کیتا ہے؟ شادی تیری ہوئی نہیں، بال جما دیتا ہی، فاشارت الی، ہن ذرا توجہ کرے، فاشارت الی، رب عجیب کتاب ہے قرآن۔ اچھا نماز دا 250 باری حکم دیندا ہے، اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ، دسیندا نہیں نماز کیویں پڑھنی، وآتوا الزکاۃ آتوا الزکاۃ آتوا الزکاۃ، زکات دیو، او کتنی دیونی ہے دسیندا نہیں، ورکعوا مع الراکعین ورکعوا مع الراکعین، رکوع کرن والا رکوع کرو، رکوع وچ پڑھنا کی دسیندا نہیں، لیکن جس ویلے کوئی ولی آ جاوے، کوئی نبی آ جاوے، اتنی تفصیل، ذرا سمجھو نا، دین کیڑی شے دا نام ہے؟ اور دین کچھ بندیاں دی زندگی دا نام ہے۔ جس دن عالم نو اے سمجھ آئی نا، اے قرآن نو ویکھن دا انداز ایندا بدل جاسی، ہن اے تے نبی ہے، چلو نبی عالم ارواح وچ بنیا، اے مریم تے ولی ہے نا زیادہ تو زیادہ، کوئی نہیں آکھ سکدا نا کہ مریم نبی ہے۔ فاشارت الی، اوے آکھیا تیرا پیو بڑا نیک آئی، تیری ماں بھیڑی عورت کوئی نہ آئی، اے تو کی حرکت کیتی ہے؟ وہ آندی جواب نہیں دیندی، اون دے پاسے اشارہ کریندی، جڑا گود وچ آئے ہوئے، یعنی وہ ولیہ جاندی ہے کہ نبی بندا نہیں، نبی ہوندا ہے، تے جیڑا ہووے او جس ویلے چاہے جو مرضی کر لوے، ایتھے پتہ لگدا ہے ولیاں دی معرفت کی ہوندی۔ فاشارت الی، اس پاسے اشارہ کیتا اس نے، قالو کیف نکلم، مولوی آکھن لگے اے کیویں بولے سی، من کان فی المہد صبیا، اوے تے دودھ چگن والا بال ہے تیری گود دے وچ، اے تے جھولے وچ پاون دے لائق ہے، اے بولے سی سانو چول سمجھے، قال انی عبد اللہ، ایتھے آگے بولے اے بے وقوفاں،
میں بننا نہیں، میں بن کے آیا. آئے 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 اللہ اکبر. آتانی الکتاب وجعلنی نبیا. مینو پہلے ہی اس نے نبی بنا دیتا ہے، مینو پہلے ہی کتاب بناتی ہے. اتنی ہوں عجیب گل یہ ہے کہ اعتراض یہ ہے کہ عیسیٰ دی ماں بری عورت ہے. قرآن اخلاقیات بھی اتنی بڑی کتاب ہے. تو بھی لوگ تانے دیں دیں نا، اوے تو اے کام کیوں کیتا ہے؟ فوراً آپ جواب دینے نہیں میں کوئی نہیں کیتا. ہوں اعتراض کی ہے تیری گود بچہ ہے، تو تو بڑا بھڑا کام کر لے ہے، تو تو بڑی گندی عورت ہے. عیسیٰ نو کی آکھنا چاہیے؟ آکھنا چاہیے ہی نہ عیسیٰ نو نہیں میری ماں بڑی چنگی ہے. نہیں، اپنی ماں دی صفائی عجیب ہی بیان کرتا ہے. آتانی الکتاب، مینوں کتاب دیتی ہے، وجعلنی نبیا کہ میں نبی ہاں. اندے وچ مریم کیویں پاک ہوندی ہے؟ کیوں جناب؟ تسی ماشاءاللہ میرے حافظ ہو قرآن دے، فوراً پڑھ دے ہو. کیوں بھائی مریم کیویں پاک ہوندی ہے؟ مریم انج پاک ہوندی ہے کہ عیسیٰ دسیندے پین اوے جنہاں تے کتاباں لاندیاں انہاں دی ماواں پاک ہوندیاں. جس نے اللہ تعالیٰ علم ونڈیندا پیا نا، ساڈے تمام عالم تے پیر کدائیں شیطان کوئی چھولے بھی چیندا پیا اور خریدن گئے ہوئے. کدی کسی نے سوال ہی نہیں کیتا کہ یار مریم پاک کیویں ہوئی ہے. نہ عیسیٰ آندا پیا کہ جیڑا پاک جس ڈھڈ وچ میں رہ کے آیا، نبی جیڑی رحم دے وچ رہ کے آندا ہے نا، اس رحم دے اوتے اعتراض دا سوال ہی پیدا نہیں ہوتا. ایڈے پاک نہ پاک چپ پیدا ہی نہیں ہو سکتے. اللہ اکبر. اے قرآن ہے. اور بہرحال اسی اور پاسے چلے گئے. کیوں نبی کائنات وچ نہیں بندا؟ کیوں اساں مدعا چھیڑے ہے؟ مقدمہ اولا ساڈا اے ہے کہ نبی بن کے آندا ہے، آ کے نہیں بندا. کی وجہ ہے؟ اس بارے جڑے لوگ آندے ہیں حضور 40 سال دی عمر وچ نبی بنے، بڑے خام ذہن دے مالک. قرآن انہاں دے ذہناں تے اتریا، دل وچ نہیں اتریا. اودی وجہ ہے کہ نبی دا سینہ او برتن ہوندا ہے جن دے وچ اللہ نے وحی پاونی تے وحی کو زیادہ پاک چیز کائنات وچ نہیں پائی جاتی. او برتن جیڑا ہے او مٹی دا ہو ہی نہیں سکدا. مٹی وچ اتنی پاکیزگی پائی نہیں جاندی کہ او برتن بناوے جن دے وچ اللہ وحی کرے. اس بارو جیڑے عالم روح تو نبی بن کے آمدا ہے نا، اسے عالم روح تو وحی بھی لاندی ہے. ذرا اینو توجہ نہ سنیا ہے. اللہ اکبر اللہ اکبر. کیونکہ روح کی ہے وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا. اے تیرے کو پوچھ دین مصطفیٰ روح کی ہے. قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي. انہاں نو آکھ اے عالم امر دی چیز ہے. اے جتھے بیٹھے ہیں عالم خلق ہے، جڑا اتلا جہان ہے عالم امر ہے. اے عالم ارواح جن دے وچ میری روح آئی، عالم امر آئی، عالم خلق نہ آئی. انہاں نو دس دے کہ روح عالم امر دی چیز ہے کہ تانوں بڑا تھوڑا علم ہے، سوچ سمجھ کے سوال کیتی کرو. اے روح آئی ہے اللہ دے امر تو پاک ہے. جویں اللہ پاک ہے ایویں اوندا حکم بھی پاک ہے، ایویں روح بھی پاک ہے. ہن جیڑی وحی ہے او کی ہے؟ ہائے ہائے ہائے. ذرا قرآن دی آیت سنو کہ میں اون دی پھر تھوڑی جی فلسفیانہ تعبیر دینا. اللہ حضور نو فرمائندا ہے وَقَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ، اس طرح اسی تیرے تے وحی کیتی روحم من امرنا. اسی اپنے امر نو نچوڑیا، اون دے وچوں جیڑی روح نکلی او ساری تینوں دے چلی. اوئے اوئے اوئے. روحم من امرنا، اسی اپنے امر دی روح تینوں دتی ہے. مطلب کی کہ جیڑی وہی امدی پئی ہے او پاک جہان تو امدی پئی ہے. جس سینے چامنی او بھی اسے پاک جہان تو بن سے. اے ولی نہیں، اے برتن وحی دا الہام نہیں ہونا اس تے وحی ہومنی ہے. اس بارو ممکن ہی نہیں کہ دنیا دے وچ آ کے بنایا جاوے. ایک عام مثال نال سمجھا دیواں، اگر گل تھوڑی جی حالی تئی مزے نے چٹکی ہوئی ہے.
اے بچہ بیٹھا ہے لڑکا ہے ایویں ہے نا ایک دن اسی مرد بن جاسی ہن مرد بنن واسطے اینوں کو باہروں چیز لبنی پوسی ایندے وچ ایک جوہر ہے مردانگی دا جہاں رب نے رکھ دیتا ہے جس ویلے جمے ہے یا مرد ہے یا عورت ہے یا وچلا ہے ترے ہی ہے نا صورتاں اگر اندے پہلے دن تو مردانگی دا جوہر نہ ہوئے کوئی حکیم کوئی ڈاکٹر اینو مرد نہیں بنا سکتا ایویں ہی جیڑا پہلے دن نبی نہ ہوئے انہوں کوئی جنا نبی نہیں بنا سکتا اللہ دے بندیو جس ویلے نبی اعلان کرتا ہے اس دے نبی نہیں بنتا جی میں اے بچہ مرد اس دن نہیں بننا جس دن اس اعلان کرنا ہے جس دن اللہ نے چاہیا ہے بالغ ہو جاسی میں اللہ جس ویلے چاہتا ہے نبی دس دن ہے لیکن ہوندا نبی وہ ہمیشہ تو ہے ساڈا پہلا سٹیشن ہے پہلا وطن ہے عالم ارواح سمجھ آ گئی عالم ارواح دے وچ ساڈے کول جسم کوئی پھر دوسرا عالم ہے جنوں اسی عالم اجساد عالم دنیا عالم ارض عالم مادہ کئی نام ہیں صورتاں دا جہان عالم سورہ بھی انہوں آتا صورتاں دا جہان میں تو عرض کی تھی اس کو پہلے یا مومن آئیں جنہوں نے کالو بلا کیا یا نبی آئیں اے دو طرح دے روحاں پائی جاندی ہیں انہاں روحاں نو اللہ نے پھر سوچیا کہ انہاں روحاں دی اپنی پہچان ہوئے اے ہن ذرا اپنے جسم نو سمجھو قرآن دی نظر نہ میں مسلمانوں نو ہمیشہ آنا یار اللہ قرآن چاہتا ہے اتقوا اللہ تعلمکم اللہ میرا تقوی اختیار کرو میں خود تانوں اپنا قرآن سمجھائی سا اسی ایویں تیسرے وچ واڑ لینے ہیں ایک باری رب نو اپنا استاد بنا رب نو آکھ اللہ مینوں قرآن اپنا خود سمجھا واتقوا اللہ تعلمکم اللہ اللہ فرمائندا میں تقوی تسی اپنا لو اپنا ظرف تقوی دا تسی بنا لو تسی تو شاگرد میں اللہ تیرا استاد سادی جی گل ہے انزلنا الیکم کتاب فیہ ذکرکم میں تواڈے تے کتاب لائی ہے تواڈے سارے اوتے اللہ نے جی میں مصطفیٰ تے کتاب وحی کیتی ہے نا تواڈے سارے دے پاسے بھی قرآن بھیجے فیہ ذکرکم تے ان دے وچ میں تواڈے نال تواڈیاں ہی گلاں کرنا ایک میں تے ایک تو اتری دی کی لوڑ ہے میرے نال ڈائریکٹ گلاں کر اسی گلاں ہی نہیں کرنا چاہتے اللہ دے نال ہن یا مومن ہیں یا نبی ہیں لیکن روحاں دی شخصیت کوئی نہیں ہن اللہ نے چاہیا کہ ہر روح کول اپنا جسم ہوئے ہر روح کول ہن اللہ نے جس ویلے حکم اپنا دیتا نا امر دیتا کہ روح تے جسم ملے ادھر سمجھے نفیس ہے گل جس ویلے ملے نا ایک تری چیز بنی جنوں آندے نفس قرآن دا ایکس رے ہے تہاڈا قرآن تانوں تہاڈا اندر وکھائندا پیا ادو اللہ دا امر آیا روح مٹی چاہ کے اللہ نے بنایا جسم تہاڈی ماں دے رحم دے وچ تے چند ہفتیاں دے بعد حکم دتا ہی سو روح عربی وچ آندے پھوک مارن پھوک ماری سو روح آ کے لگی ہے جسم دے نال تے جس ویلے ادو میں ملن نا تے تری چیز جیڑی بنی ہے نفس ہن نفس نہ روح ہے نہ جسم کیسی عجیب گل ہے لطائف ہیں قرآن دے ذرا سمجھو دودھ لیا پتی لئی دودھ وچ پتی بڑائی تے کاڑ دیتا کی بنیا چاہ بن گئی ہن اس چاہ نو دودھ تے نہیں آندے اس چاہ نو پتی تے نہیں آندے فیکٹری دے وچ ہائیڈروجن دے دو ایٹم لے آکسیجن دا ایک لیا دوواں نو ملا دیتا کیڑی چیز بنی پانی کدی یہ تو نہیں آ کہ یار پیاس لگی ہے ہائیڈروجن تو لیا پیاس لگی ہے آکسیجن تو لیا نہیں پیاس لگی ہے پانی لیا حالانکہ اصل ہوندا دو ہائیڈروجن دے ایٹم ایک آکسیجن دے ایٹم ہے دل کریندا پہ تھکاوٹ ہوئی یار چاہ لیا دودھ تے پتی ہے لیکن دودھ تے پتی دے ملاپ نال ایک نویں چیز بنی جڑی تھکاوٹ دور کر دی ہے دودھ طاقت دیندا تھکاوٹ دور نہیں کردا
پتی نیند تہاڈی کھول دیندی ہے، تھکاوٹ دور نہیں کردی. انہاں دوواں دے ملاپ نال ایک نویں شے بندی پئی ہے جڑی نویں کام کرندی پئی. سمجھ آئی نا؟ سمجھ آئی نا؟ آکسیجن پیاس نہیں بجھا سکتی، ہائیڈروجن دا ایٹم تہاڈی پیاس نہیں بجھا سکتا، لیکن دو ہائیڈروجن دے ایٹم ایک آکسیجن دا ایٹم کٹھا کیتا تے جڑا پانی بنیا نا وہ پیاس بجھیندا. سمجھ آئی نا؟ ہن روح ٹری ہے آسمان تو، جسم اٹھیا ہے زمین تو، تے بشر انسان نو اللہ نے نا دیتا. بشر عربی وچ کھل نو آندا اے جلد. جلد وہ ہے جیڑی اپنے اندر روح تے نفس نو لکائی ودی. اس گل نو سمجھو. اللہ اکبر یا میرے مولا، کیا کیا میرے جی وجہ چول دے اوتے کیا کیا تو علوم کھول دینا ہے. جسم آئے روح آئی ہے آسمان تو، جسم اٹھے ہے زمین تو، تے دوویں ملے ہیں تے اس ملن نو اللہ نے عجیب طرح قرآن وچ بیان کیتا. لقد خلقنا الانسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما. اللہ اکبر. فتبارک اللہ احسن الخالقین ثم انشأناه خلقا آخر. اللہ آندا میں ماں تے پیو دا تیرا ملاپ کروایا. پہلے آندا ہے اللہ فرمائندا ہے لقد خلقنا الانسان من سلالہ من طین، میں مٹی نو نچوڑ کے اون دی جان کڈ کے بندے تینوں بنایا. اوئے ہوئے ہوئے کیویں بچہ پیدا کریں دیو. عورت تے مرد دا ملاپ ہوندا ہے. ولیمے دے تے شادی دے کھانے بھی کھوائندے ہو، دولہا نو آندے ہور کھا ہور کھا ہور کھا. مٹی دے وچ کنک اگی ہے، اس کنک دا آٹا بنے ہے، اون دی روٹی بنی ہے، اون دے سامنے پئی ہے. اے ککڑ سامنے پیا ہے، اے ککڑ ساری عمر مٹی تو جڑے کیڑے نکلدے رہے تے مٹی تو جڑی پتے نکلدے نے کھا کھا کے جوان ہو گئے. مٹی نہیں چھوڑدا پیا اللہ. او روٹی تے ککڑ کھادا دولہا نے دلہن نے، دوواں دا ملاپ ہویا. اللہ فرمائندا ہے ثم جعلنا نطفة فی قرار مکین، میں مٹی نو نچوڑیا پانی دی بوند کڈی، او پانی دی بوند تیرے پیو دی کمر وچ پائی تے پھر تیرے ماں تے پیو نو ملایا تے اس پانی نو جڑا مٹی نچوڑ کے میں کڈیا ہے. اللہ اکبر. یار ویکھو رب نو کتنا پیار کردا ہے تہاڈا. اس نو میں ایک بڑے محفوظ گھر دے وچ ماں دی رحم دے وچ قرار دے دیتا. ثم خلقنا النطفة علقة، پھر اس پانی دی بوند نو میں لٹکن والی بوٹی بنا دیتا. ثم خلقنا العلقة مضغة، پھر اس پانی دی اس لٹکن والی گوشت دی چھٹانک نو میں ایک بوٹی بنا دیتا. پھر اس بوٹی دے وچ میں ہڈی اگا دیتی، پھر ہڈی دے اوتے چمڑا چڑھا دیتا. ثم انشأناه خلقا آخر، پھر ایک نئی مخلوق بنا کے ماں کے ڈھڈ چ تینوں باہر کٹ دیتا. سندا بھی ہے، بولیندا بھی ہے، تقریراں کریندا بھی ہے، تقریراں سندا بھی ہے. فتبارک اللہ احسن الخالقین. ہے کوئی ساڈے جیو جیا مٹی نو پانی بناوے، پانی نو نطفہ بناوے، نطفے نو مدغہ بناوے، مدغے نو عظام بناوے، اون دے اوتے لحم چڑھاوے تے پھر بلا بھی دے وے، ہسا بھی دے وے، روا بھی دے وے. فتبارک اللہ احسن الخالقین. ہے کوئی ساڈے جیو جیا خالق. ثم انکم بعد ذلک لمیتون، کہ سب کو یہ کر کے مٹی نچوڑ کے تینوں بنا کے تینوں مار بھی دے سا. عالم اجساد انہیں دوسرا عالم ہے جن دے وچ روح آئی ہے. اس جہان تو ٹردے ہوئے ماں دی رحم دے وچ اس جسم دے نال آ کے ملی ہے. تے جویں ملی ہے نا تے جویں چاہ دوبارہ دودھ نہیں بن سکتی، چاہ دے وچ تسی پتی نہیں کڈ سکدے، ایویں ہن اس جسم تے روح دا تعلق ختم ہو ہی نہیں سکتا. موت حرام ہو گئی. میرا توجہ نال سنے. روح آئی آسمان تو، جسم اٹھیا زمین تو، دوویں آ کے ملے تے جس ویلے مل گئے نا ہن ایک ایسا معجزہ اللہ نے کیتا. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. اللہ آندا میں خود اپنے ہاتھ نال اپنے قلم نال ماواں دے رحم دے وچ تہاڈی او شکلاں بننا جو میرا دل کرے.
پینٹنگ تسی بھی کریں ہو، رب بھی پینٹنگ کریں اے 2.5 انچ رب کو، ہائے ہائے کیا مصور، 2.5 انچ چند لکیریں ہیں ایکو قلم ہے، جس ویلے روح داخل کریں دے نا ماں دے رام دے وچ کداں قلم نو ہلکا جہا موڑ دیندا ہے۔ 8 ارب بندہ ہے، 8 ارب پینٹنگ ہے، 8 ارب وکھو وکھ، ایک دی دوے نال نہیں ملدی، سارے بلندن آوازاں نہیں ملدی، ہاں سارے ویندن رٹائنل سکیم ہر دا فرق ہے، سارے انگوٹھے نادرا بیٹھا ہے، وہ تانوں دس دے سی کسے دا کسے نال نہیں ملدا۔ اللہ نے ایک ایسا جسم دیتا روح نو کہ جی میں اللہ خود وحدہ لا شریک ہے، اے جسم بھی وحدہ لا شریک ہے، اے دے نال دا دعا ہے ہی کوئی نہ، کہ بغیر ویکھے کہ کوئی ایمان والے بے ایمان ہے سب نو دیتا، ہر ایک نو جدا جدا جسم دے دیتا، کہ روح نو دے نال چپکا دیتا، ہن روح بھی جدا جدا ہو گئی، پہلے صرف امر ربی آئی اللہ دا حکم آئی، لیکن جس ویلے جسم نال لگی، جس ویلے دودھ تے پتی مل کے چاہ بنائی، ہن دا تشخص بھی بدل گیا، پھر اندی ایک عمر ہے، اس عمر تو بعد ختم، موت جسم تے ہمدی، روح تے موت حرام ہے، نفس دے اتے بھی موت حرام ہے، روح دے اتے بھی حرام ہے، صرف جسم تے ہمدی۔ ہن جس ویلے وقت آیا آگے چلو بٹور، ہن تریا جہان کھلیا، اسی وما ارسلنا کا الا رحمت للعالمین سمجھنا ہے، عالم ارواح یاد رسی، ہن میں روح کٹ دی عالم ارواح دی، پھر تانوں عالم جسم یاد رسی کہ میں روح آ کے جسم نال ملی، دنیا دے وچ ٹائم گزاریا، وقت پورا ہویا، چل میاں قبر وچ، اینو عالم قبر بھی آندے تے عالم برزخ بھی آندے، قرآن دی زبان دے برزخ آندے پردے نو عربی وچ، ایک او چیز جیڑی دو چیزاں نو وکھ وکھ کرے، خود نہ او سجی ہوے نہ کھبی ہوے، برزخ نو آندے، ذرا اوکھا ہے برزخ نو سمجھنا۔ لو جی ایس صاحب زادہ صاحب بیٹھے نے اتنے پیر صاحبان اتنے تسی بوات ہیں، ایک پیر دا بڑا پریشر ہوندا ہے، تے ڈھیر سارے بیٹھے ہیں۔ ایک مثال نال سمجھو برزخ کینو آندے، عالم قبر کی ہے، اے دے بارے جی بہت غلط فہمی ہے، بہت زیادہ غلط فہمی ہیں مسلماناں، عالم برزخ عالم دنیا تو بھی وکھ ہے تے عالم حشر کول بھی وکھ ہے، اتری چیز ہے ایک، جی میں دودھ تے پتی مل کے چاہ بنی آئی نا، ہن اپاں نو وکھ وکھ کرنا اے کھیڑ ہے، برزخ فیہما برزخ لا یبغیان، اللہ دا برزخ پردہ ہے جیڑا سجے نو کھبے نہیں وڑن دیندا، کھبے نو سجے نہیں وڑن دیندا۔ برزخ دی سب کو آسان مثال یہ ہے کہ اے ویکھو لائٹ آمدی پئی ہے نا کیمرے دی، تے میں اپنا ہاتھ رکھ لیا گا، ہن ایک لکیر بن گئی، اس پاسے اندھیرا ہے، اس پاسے روشنی ہے، اس میری باں نے اے نور نو دو ہی تقسیم کر دیا، اندھیرا ہو گیا، ادلا روشن ہے، اے اندھیرا ہے، ایک لکیر ہے انہاں دوواں دے درمیان، اس لکیر نو عربی وچ برزخ آندے، مثال دیتی تاکہ آسان ہو جاوے معاملہ، برزخ دا سمجھاونا سب کو مشکل، عالم ارواح پھر سمجھ آ جاتا ہے، عالم جسم تجربے چ ہے سمجھ آ جاتا ہے، برزخ بڑی مشکل ہے سمجھنے، اے اسے پر لکیر دی تانوں مثال دیتی ہے، ہن لکیر خود کی ہے، اندھیرا ہے یا روشنی ہے؟ جی اندھیرا ہوئے آ تو روشنی کدوں آوے آ، تے جو روشنی ہوئے آ تے اندھیرا کدوں آوے آ، اس پر اوکسائیں اے برزخ، اے دوواں دے درمیان دے وچ ایک جہان ہے، تے ہن جڑا عالم ہے یہ عالم برزخ دے وچ سب کو پہلا کام یہ ہوندا ہے کہ روح جیڑی آئی نا اللہ دی بڑی سکھی وسدی آئی اللہ کو، اللہ نے ان جدن دا جسم دیتا نا ان شخصیت لب گئی، ہن وکھو وکھ ہو گئی، وحدت تو کثرت دے وچ آ گئی، ہن جس ویلے اللہ حکم دیندا نا کہ جدا ہو جا جسم تو، ہے تا امر اللہ دا حکم ہے، جدا تا ہو جاندی ہے پر اینو اپنی میں دا ادراک ختم ہو جاندا ہے، ہن بھٹک دی ہے، اے لب دی ہے، تے جیڑی قبر وچ مردے نو پہندے ہو نا فوراً آ کے بڑھ جاندی ہے، کیونکہ ہن جسم تو بغیر رہ نہیں سکدی، جسم تو بغیر جویں مسلمان ہیں نا، جی سعودی عرب گئے ہوئے ہو کہ پاسپورٹ تہاڈا گم گیا ہے، ہن تسی رہ نہیں سکدے باہر، اندر ہی رسو، ایویں روح دا پاسپورٹ ہے جسم ہے، یا اے روح علیہ تو ہوندی ہے نا اللہ دے حکم تو، تے چند لمحے لیندی ہے،
یا قبر دی مٹی پہ واپس آ کے بڑھ کے بہ جاندی ہے، کیونکہ جدائی ہونے دے واسطے ممکن ہی نہیں، ان دی شخصیت ہی اس جسم دے نال ہے۔ ہن یوم حشر تک اللہ نے اس روح تے جسم دا رشتہ قبر دے وچ قائم رکھنا، لیکن دے نا تھوڑی جی ایک غلط فہمی ہے کہ اے جڑی قبراں اسی بنی نے اسی اینو عالم برزخ سمجھنے، اے عالم برزخ نے۔ ہندو اپنا مردہ ساڑ دیندے، انہوں نے قبر لبدی نہیں، طوفان آمدے بحری جہاز ڈوب جاندے، لوگاں دی قبراں سمندر دی تہہ وچ بن جاندی، کچھ جن ہوائی جہاز اڈے ودے ہوندے ہوائی جہاز ہوا ہی پھٹ جاندے، او لوگ ہواواں دے وچ بکھر جاندے، کسی دی قبر پانی وچ بندی ہے، کسی دی قبر ہوا وچ بندی ہے، کسی نو اگ نال اڑا دیندے جویں ہندو کر دیندے۔ ایویں جڑے تواڈے لوگ ہیں تواڈے کی چترال دے علاقے دے وچ کافر جڑے ٹرائب ہے، کافر دوے نے ایمان والا نہیں، کافر انہاں دا نام ہے، او اپنے مردیاں نو چھت تے چھڈ دیندے، کہاں تے ہلاں کھا جاندی۔ ہن عالم برزخ دے وچ او وی اے عالم برزخ قبر دا نام نہیں، قبر اون دی نشاندہی ہے۔ بھاویں کسے نو قبر نصیب ہووے یا نہ ہووے، مرن تو بعد جسم تے روح دوبارہ مل جاندی ہے۔ سانو ذرا سمجھن واسطے مشکل ہے کیونکہ اسی یہ دنیا دے رانے آئے، ساڈی حصہ محدود ہے، سانو صرف وہ کان وچ آواز آمدی ہے جیڑی مادی جسم دے وچوں نکلدی ہے، میری اکھاں صرف مادی صورتاں ویکھ سکدیاں، عالم برزخ دی آوازاں یا تو میں ولی ہوواں یا میں نبی ہوواں تا میں سن سکدا، عام بندیاں واسطے وہ دروازہ بند ہے، تا ہی برزخ ہے، اے رکاوٹ پائی ہوئی ہے، اے دنیا تے آخرت دے وچ رکاوٹ پائی ہوئی ہے، لیکن برزخ دے وچ ہر روح اپنے جسم دے نال موجود ہے، تو کچھ ایسے جسم ہیں جنہوں نے مٹی کچھ بگاڑ نہیں سکتی۔ حضور دی حدیث ہے، جا کے پکی حدیث ہے، جا کے پڑھو کہ آپ نے فرمایا کہ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء، اللہ نے مٹی تے حرام کیتا ہے کہ وہ نبیاں دے جسماں نو کھاوے۔ مٹی ولی دا جسم کھا سکتی ہے، مومن دا جسم کھا سکتی ہے، نبی دی نہیں، نبی دا جسم نہیں کھا سکتی۔ کیوں نہیں کھا سکتی؟ کیونکہ یہ جسم کسے ہور ہی شے نال بنے ہوئے۔ حضور فرماتے ہیں ان اللہ قد حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء، اللہ نے مٹی تے حرام کیتا ہے، نبیاں دے جسماں نو کھا نہیں سکدی، فنبی اللہ حی یرزق، اللہ دا نبی قبر صرف جیندہ نہیں ہے، کھانے کھاندا ہے، یرزق انہوں رزق لبدا ہے، روح دا رزق نہیں ہوندا، رزق جسم دا ہوندا ہے۔ اللہ اکبر۔ ولا تحسبن الذین، عجیب آیت ہے، ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، تحسبن حسبا نہ گنے آئے اپنی فہرستاں دے وچ انہاں لوگاں نو جڑے قتل ہوئے ساڈے رستے جہاد کردے ہوئے، امواتا خبردار انہاں نو مردہ نہ آکھیا، عام شہید دی گل ہوندی، بل احیاء، بل آمدا ہے پچھلی گل دی نفی، اگلی دا اثبات، اے گل غلط ہے، وہ مرے نہیں، بل احیاء، وہ زندہ ہیں، عند ربہم یرزقون، اپنے رب دے ہاں جیندے ہیں کہ کھانے کھاندے پین، فارحینا، فرحت چسکے لیندے پین، قبراں دی گل ہوندی پئی ہے، فارحینا خوش نو بما آتاہم اللہ، اس انہاں نعمتاں تو جو اللہ نے انہاں نو دے رکھیاں ہیں، من فضل ہی اپنے فضل دے نال، وَيَسْتَبْشِرُونَ تے مسکراندے ہیں جس ویلے انہاں نو دسیا جاندا ہے بالذین لم یلحقوا بہم من خلفہم، انہاں لوگاں دے بارے جو انہاں رشتہ داراں دے بارے جڑے حالی نہیں پہنچے، اللہ انہاں نو آندا ہے تواڈے تے تے خیر ہوسی او جڑے پچھلے نو انہاں تے بھی خیر کر دیتا۔ کوئی حدیث نہیں پڑھدا پیا، قرآن ہے، ایک بندہ قتل ہو گیا ہے جہاد کریندے ہوئے، اللہ نے اپنی ہتھاں نال مٹی پائے ہیں، وہ مریا نہیں، جیندے ہی، خالی جیندہ نہیں، کھانے کھاندا ہی، خالی کھانے نہیں کھاندا، انہوں اسی اور ہی بڑی نعمتاں دتیاں ہوئی ہیں، خالی نعمتاں ہی نہیں دتیاں، انہوں خبراں بھی پچھو آمدیاں پئی ہیں۔ اللہ
پتہ نہیں کیڑا اسلام مولویاں پڑھے آج کل دے مردے نہیں سنتے ہیں، مردے نہیں سنتے. اللہ اکبر. میرے خیال تو سنتے ہی صرف مردے ہیں، جیندے تھا سنتے ہی نہیں. اللہ اکبر. اے عالم برزخ ہے. ہن ایک کتاب ہے امام ترمذی دی نوادر الاصول، حدیث دی کتاب ہے. انہوں نے دو حدیثاں تھوڑے سامنے نقل کرنا کہ آپ نے فرمایا کہ ہر جمعے دے دن فرشتے میرے تمام امتیاں دے اعمال لے کے میری قبر تے آندے. حکیم ترمذی ہے ائمہ محدثین دے وچ مضبوط سند دی حدیث کہ ہر جمعے نو تمام امتیاں دے اعمال نامے فرشتے مینوں پیش کریں گے تے پھر مینوں پیش کر کے جڑے انہاں دے ماں پیو یا قریبی رشتہ دار مرے ہوندے نا انہاں کو لے جاندے. سنی نہیں حدیث کبھی نہیں سنی ہوں. ذرا بوت ذرا فرصت مل سی تو آقا دے فرمان سن سا ہے نا. بخاری تے مسلم دا بخار لا سی تک حدیثاں پڑھتا ہے نا. پھر جڑے انہاں دے رشتہ دار فوت ہو گئے انہاں کولوں اعمال نامے جاندے. حضور نے فرمایا جس ویلے اعمال نامے میرے کولوں اٹھن نا اے میرے صحابہ مینوں تنگ نہ کریا ہے. جس ویلے ویکھسا نا تہاڈے عمل چنگے ہیں میں سے شکر الحمدللہ اللہ تو مینوں ایسی امت دیتی. اگر ویکھسا نا تہاڈے اعمال وچ کوئی گڑبڑ ہے تو میں رب کو فوراً استغفار کرے سا. میرے ذہن دے وچ نا جوانی تے سوال آندا ہے اللہ تعالی آندا ہے کہ میں ستار العیوب ہاں، میں لوگاں تے پردے پینا. اے مرے ہوئے تے ساڈے پردے کیوں کھلیندا پے؟ رسول نو کیوں روز ہر جمعے نو میرے اعمال پیش ہوندے پے؟ میرے والد فوت ہو گئے ہر جمعے میرے اعمال انہاں نو کیوں پیش ہوندے پے؟ اللہ تو تے ستاری نہیں کیتی میری. نہیں مردے برزخ دے وچ اونج نہیں ہیں جویں اسی ایتھے آئے کہ پتہ لگ گیا کسے دا عیب تے دوے کول گیا تے آ کے تینوں دسیندا پیا اگا نہ دسے. مطلب وہ آسان ہے پہ ہوندا کہ پتر اور کچھ کرے نہ کرے اگا ضرور دسے. وہ انج نہیں کریندے قبراں والے. جس ویلے کوئی ساڈا برا عمل میرے والد کو جس ویلے میرا برا عمل پہنچدا ہے نا رومن لگ جاندا ہے میرا والد. انہوں تکلیف ہوندی. اے حدیثیں تو گھڑی ہوئیاں گلاں نہیں، اے قرآن ہے. خوش ہوندے اللہ تسلی دیندا ہے تسی تے ٹھیک ہو جڑے پیچھے آندے پے انہاں نوں بھی کنج لئی سا. خبراں ملدیاں پئیاں تے او جس ویلے آندے ہیں تے اللہ کیوں ننگا کیتا ہے سانوں انہاں دے اگوں؟ کیونکہ وہ چغل خوری نہیں کریندے. اگر کوئی ساڈے عیب ہوون اللہ کول منگدے اللہ میاں میرے پتر نوں ہدایت دے دے. اللہ میاں نادان نہیں استغفار ساڈے واسطے پڑھ دے. یعنی ساڈے واسطے مردے ہدایت دا باعث بن دے پے، ساڈے واسطے استغفار دا وسیلہ بن دے پے. اچھا ہن یعنی جڑے قبراں دے وچ ہیں او پہچان دے بھی پین سانوں، ساڈے عملاں تو بھی باخبر ہیں یا شکر کریندے پین ساڈے چنگے عملاں تے یا ساڈے واسطے استغفار کردے پین اگر عمل ساڈے ماڑے ہوویں. حضرت تنوں میں کمال دی گل سناواں. حضرت ابو دردہ بڑے بڑے راوی ہیں حدیثاں دے. تسی کئی واری ان ابو دردہ ان ابی دردہ تسی سنی ہو سن حدیثاں. حضرت ابو دردہ دے چاچا ہیں حضرت عبداللہ بن رواحہ. یہ حضرت عبداللہ بن رواحہ او انہاں پہلے انصاری گروہ دے وچوں ہیں جنہاں نے حضور تے ایمان لے آیا. جڑی بیعت اولا آئی نا اون دے وچ اے آئے ہیں. پہلے 9-10 بندے جڑے مدینے دے مسلمان ہوئے ہیں مکے آ کے انہاں چوں آئے. پھر حضور دے نال ہر جنگ دے وچ حصہ رہے. حضور نے انہاں نوں ایک باری مدینے دے گورنر بھی بنایا. حضور دے بڑے قریبی ہیں بڑے قریبی. تے پھر اے جنگ موتا دے وچ شہید ہو گئے. تے اے جڑے فوت ہو گئے نا تے حضرت ابو دردہ دعا کردے ہوندے آئے عشاء دی نماز تو بعد کہ اے پروردگار میرے کول ایہو جے عمل نہ کراویں کہ میرے چاچے نو جمعے دے دن شرمندگی ہو. اے صحابہ دا عقیدہ ہے کہ اسی جو کچھ کردے پے ہیں اے پتہ لگدا پیا ہے. تے اس اے حدیث جڑی میں بیان کیتی ہے حضرت عبداللہ ابن مبارک جڑے اسماء الرجال دے امام ہیں انہاں دی کتاب ہے الزہد اون دے وچ انہاں نے نقل کیتی. تے انہاں کول امام غزالی نے احیاء علوم الدین دے وچ نقل کیتی.
میں کل نو کوئی تانوں چٹکی چونڈی مارے ایویں پیر دے لا کر اے بڑی مستند کتاب ہے جنہاں دے وچوں اے حدیثاں نقل ہوندیاں پئیاں حضرت دیکھو کمال دی ایک ساڈے بڑے بڑے تبع تابعین دے وچ بڑے بڑے ولی اللہ گزرن کتاب دا نام ہے حلیۃ الاولیاء ہاں پرانی کتاب ہے آج تو 1000 سال پہلے لکھی گئی اس کتاب دے وچ ایک تبع تابعی ہیں بڑے بڑے اللہ دے ولی ہیں انہاں دا نام ہے عباد الخواس عباد الخواس دے زمانے دے وچ حضرت ابن عباس دی اولاد دے وچوں ایک نو فلسطین دا گورنر بنایا امویاں نے ذرا ٹک کے سنن دی گل ذرا ٹک کے سنے تے اے جڑے تبع تابعی دے بعد دی نسل چامڑ والے صاحب ہیں انہاں دا نام ہے حضرت ابراہیم بن صالح بن علی بن عبداللہ بن عباس حضرت عباس حضور دے چاچا ہیں انہاں دے بیٹے ہیں عبداللہ ابن عباس عبداللہ دے پھر بیٹے ہیں حضرت علی پھر حضرت علی دے بیٹے ہیں حضرت صالح تے حضرت صالح دے بیٹے ہیں حضرت ابراہیم عباد الخواس نو پتہ لگیا کہ انہاں نو حضرت عباس دے پوترے نو گورنر بنایا فلسطین دا انہاں کول گئے تے انہاں نو آکھیا کہ بیٹا دھیان کریں ذرا گل سنے بیٹا دھیان کرے تو نبی دا امتی بھی ہے تے نبی دا گھر والا بھی دورا رشتہ ہے تیرا تو حضرت عباس دی اولاد بھی ہے تے نال کلمہ پڑھ کے حضور دا امتی بھی اولاد ہے حضور دی کل تقیون آل محمد حضور نے فرمایا جڑا متقی ہو جاوے میں محمد دی اولاد ہے امتی بھی اولاد دی طرح ہوندے روحانی پیو ہوندے فرمایا تیرے دو رشتے رسول نال ایک تو رسول دا جسمانی پوتر بھی ہے حضور دے چاچے دی اولاد ہون دی وجہ تے حضور دا روحانی پوتر بھی ہے کلمہ پڑھن دی وجہ تو جمعے نو حضور دے کول وی پیغام جاسی تیرے عملاں دا تے تیرے پیو عباس کول بھی پیغام اسی پتر دھیان کرے اس بار میں سادات روانہ ہوئے دھیان کیتا کرو امت روتا ایک وسیلے لال حضور کو پیغام جاتا ہے اے سیدنا ہو تواڈے دو وسیلیاں تو تواڈی دوری خبراں پہنچ دیاں حضور تک فرمایا گورنر تو بن گئے ہیں دھیان کریں اپنے نانے نو اپنے دادے نو شرمندہ نہ کریں دھیان رکھیں اللہ اکبر یہ ہے عالم برزخ ہن دے وچ جڑی اٹک ہوندی ہے نا بڑی بڑی وہ آمدی ہے وہ مینوں ایک دن ایک صاحب آندے پے ہیں کسی دی کتاب دا جملہ میں دسندے پے ہیں کسی نے کتاب لکھی ہے کہ جنت تک راستہ بہت آسان ہے پر بیچ میں مولوی آ جاتے ہیں کہ اللہ کا تیار بیٹھے ہیں جو مولوی نہ پوے سیدھے جنت پہ جسائیں ہوں شروع ہو جاتے ہیں جی عالم برزخ کا ثبوت تو ہے نہیں قرآن میں کیوں کیسا کہ تینوں قبر دا عذاب تے قبر دا اجر دوویں قرآن نے لکھیا شہید دے اوتے لکھ دیتا نا کہ انہاں نوں تسی مردہ نہیں آکھنا جیندے ہیں کھانے کھاندے ہیں نعمتاں ہیں پچھو خبراں جاندیاں ہیں انہاں دے دل اسی ٹھنڈے کیتی رکھنے ہیں کتھے ہوندا پیا قبر دے وچ شہید دی قبر دے وچ تے ہن جڑا شہید نہ ہوئے جڑا بے ایمان ہوئے ان دی قبر وچ کی ہوندا پیا میں حدیث دی گل نہیں کردا پیا قرآن دی گل کردا اے میری ہونے پرسوں گل ہوندی پئی اینوں بھی پتہ ہے ایک مفتی صاحب میرے نال بھڑے پیا ہے او جناب تسی یہ موضوع چاہے ہو قرآن دے وچ قبر دے عذاب تے ثواب دا کوئی ذکر کوئی نہیں میں تے مولوی دے منہ تے پاسے ویکھدا پیا میں کہ ہے خیر میں انہوں کچھ نہیں آکھیا تانوں عرض کردا پیا ثواب دی آ گئی نا قبر دا باغ جیڑا قبر دی جڑی مٹی ہے اون دے وچ کھانے چلدے پے اون دے وچ نعمتاں چلدیاں پیاں اون دے وچ شہیداں نوں چسم دی پئی ہے تے انہاں نوں خبراں جاندیاں پیاں اے قرآن ہے حدیث نہیں قرآن تے دوئے پاسے ایک قبر ہے وحاکا آل فرعون سوء العذاب اللہ دا اسی بڑا بھیڑا عذاب فرعون دے اوتے تے اون دی اولاد دے اوتے پایا ہوئے ہے النار یعرضون علیہا غدوا وعشیا اسی صبح دے ویلے تے عشاء دے ویلے
فرعون نو جا کے جہنم وچ پا دینے کہ قیامت آ گئی ہے. میں تمہیں آخیا جس دن اللہ اکلاں ونڈیندہ پہ آئی آپ کتنے ہور ودے آسے. تے قبر کتھے ہے فرعون دی؟ سمندر دے ہیٹھ پانی دے وچ ہے نا قبر. تو اس قبر وچ کی ہوندا پیا کہ صبح تے رات تے عشاء لے اللہ تعالیٰ صبح انہوں چیندا ہے قبر وچ جہنم وچ پا دیندا ہے یا جہنم دی اگ لے آ کے اودی قبر وچ پا دیندا ہے. عشاء ہوندی ہے ان کو چین امدا سی پھر دوبارہ اگ پا دیندی اودی قبر دے وچ. وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ کہ اللہ فرماتا ہے جس دن قیامت آئی ادخلوا آل فرعون اشد العذاب اس نے اس کو بھی زیادہ عذاب وچ پا دیتا ہے یعنی قبر وچ بھی عذاب ثابت ہو گیا. اللہ نے اس تو بعد قیامت آنی ہے تو اس تو بعد مزید عذاب انہوں ملنا ہے. یار مولوی ہاتھ ہولا رکھ اور قرآن چنگی طرح پڑھ. برزخ دی زندگی قرآن دا باقاعدہ موضوع ہے کہ پھر جس ویلے برزخ تو اسی اٹھ رہا ہے جس دن اللہ نے سب کچھ لپیٹ دا فیصلہ کر لیا. یوم نطوی السماء کطی السجل للقطب کما بدانا اول خلق نعیدہ وعدا علینا ان کنا فاعلین. اللہ دے جویں تسی کپڑے تھانا تے لپیٹ دیو نا میں آسماناں نو ایویں کپڑے طرح تھانا تے لپیٹ دے. یوم نطوی السماء کطی السجل للقطب جویں کتاباں لپیٹیاں جاندیاں نا تمہارا دے اوتے بادشاہ دا شاہی فرمان ہوندا ہی نا. تسی اج بھی فلمیں جویں دیو پرانے زمانے دی فلماں او بادشاہ فرمان لکھدا ہی اونوں پھر گول کر کے اونوں پھر کڈھیندے آئے. اللہ نے ایویں میں کڈھیا کائنات رو تے ایویں لپیٹ دے سا. یوم نطوی السماء کطی السجل للقطب کما بدانا اول خلق نعیدہ وعدا علینا ان کنا فاعلین. جویں میں شروع کیتی ہے کھیڈ اوویں کھیڈ لپیٹ دے سا تے وعدہ جڑا میں اپنے نال کیتا میں کر کے رکھسا. اے ہے عالم حشر. اے ہے ساڈا چوتھا وطن. پہلا وطن ہے عالم روح دوا وطن ہے عالم جسم تریا ہے عالم قبر عالم برزخ تے ہن چوتھا ہے عالم حشر. بڑا چرچا کیتا ہے قرآن چ اللہ نے اس کا بڑی صراحت نال گفتگو کی. نحنو قدرنا بینکم الموت اللہ نے اسی تہاڈی تقدیر نہ لکھی آ نا مرنا تسی مرنا ہے ہی کوئی کیونکہ روح تے جس جسم ایک باری مل گیا ہے نا تے نفس بن گیا ہے ہن مر نہیں سکدا ہن ختم نہیں ہو سکدا. نحنو قدرنا بینکم الموت وما نحنو بمسبوقین. اللہ فرمائے اسی تہاڈے تقدیر دے وچ مرنا لکھیا ہے تے لکھ کے بھی میں کوئی عاجز نہیں آ گیا میں کوئی معذور نہیں ہو سکتا کہ تو ہو گیا کہ دوبارہ نہ اٹھا دیواں. نحنو قدرنا بینکم الموت وما نحنو بمسبوقین. ساڈے ہاتھ پھدن والا کوئی ہے ہی نہیں. الا ان نبدل امثالکم کہ اسی تہاڈی مثلاں تبدیل کر دے تہاڈے جسماں نو تبدیل کر دیویے. وننشکم فی ما لا تعلمون تے تانوں ایک نویں شے بنا دیویے جڑی تانوں حال ہی سمجھ نہیں آونی. وَلَقَدْ عَلِمْتُ النَّشْأَةُ الْأُولَىٰ اگر تینوں یاد ہوئے کہ تو پہلے واری کیویں بنا ہے تو تینوں اے بھی پتہ لگ گیا سی اگلے واری کیویں بن سے. تو روح آئے روح تو تینوں مٹی بنایا مٹی نو نچوڑ کے بوند کڈی بوند تو تینوں اسی بوٹی بنایا بوٹی دے وچوں ہڈی کڈی ہڈی دے اوتے ماس چڑھایا اور تینوں جیوایا تینوں مار کے قبر وچ پایا. جنہیں پہلے تینوں اتو ہیٹھا لے اسے ہن ہیٹھوں اتا لے جیسا ہے. اگر تینوں پہلی اپنی اٹھان یاد ہوئے تو دوئی اٹھان تو آپ سمجھ جاسے. اللہ اکبر. اولم یرا الانسان تو دیکھئے انسان دے پاسے اللہ آندا ہے شکایت کردا ہے انا خلقناہ من نطفۃ فاذا هو خصیم مبین. اسی اینو ایک پانی دی بوند تو پیدا کیتا ساڈے سامنے ہی کھلو کے ساڈے نال جھگڑے کریندا ہے ساڈے نال بحثاں کریندا ہے. وضرب لنا مثلا ونسی خلقہ ساڈے بارے مثالاں گھڑدا ہے اپنا بننا بھول گیا. ایتھے گندے پانی دی بوند آئی تے آندا ہے کالا مہیو یہ نظام وحیا رمیم آندا ہے سب کوڑ کہانی ہے. اے جس ویلے ہڈیاں دا میرا سرما بن جاسی قبر مینوں دوبارہ کون زندگی دیسی. قل اے حبیب تو آکھ یحییھا الذی انشأ اول مرۃ اینو آ کے جس پہلے تینوں بنایا آئی نا اے تے ہن سنیا میں قرآن دی ایک اور آیت فٹ کرنی ہے گل میں کدی نہیں کیتی زندگی پہلے واری کردا پیا جویں پہلے واری تینوں بنایا آئی نا
اویں دوبارہ بھی بنا لئی سا وہ بکل خلق علیم میں بناون دے ہر طریقے نو جاننا میں بناون دے ہر طریقے نو جاننا ہائے ہائے کی وہ طریقہ ایحسب الانسان انسان نے گویڑ لائے اللہ نجمع عظامہ اسی دی ہڈیاں کٹھیاں نہیں کر سکتے یہ سمجھدا ہے اگر قبر دے وچ میں اگر میری قبر پانی وچ بن گئی ہے میری ہڈیاں نہیں کٹھیاں ہونیاں اگر میں ہوا دے وچ پھٹ گیا اگر مینوں بال دیتا ہے ساڑ دیتا ہے کسی نے میری لاش نو تے میری ہڈیاں بھی وچ ختم ہو گئی ہیں راکھ بن گئی ہیں اللہ میری ہڈیاں نو دوبارہ کٹھا نہیں کر سکتا ایحسب الانسان انسان گویڑ لیندا ہے اللہ نجمع عظامہ کہ اسی دی ہڈیاں کٹھی نہ کر سکتے بل بل قادرین علی نسوی بنانہ اسی تا اس تے بھی قادر ہیں کہ اندے فنگر پرنٹ میں بنا دے بھی ہے ہائے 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 بنانے نو آئے اینو آندا ہے نسویہ بنیانہ اسی اندے اے جڑے فنگر پرنٹ انگوٹھے تے لکیراں ماریاں ہیں نا سانو وہ بھی یاد ہیں ساڈا قلم جس ویلے ایک تصویر تے چل جاندا ہے نا سانو بھولنا نہیں اللہ دا پہ قیامت دے دن میں صرف تواڈے جسماں نو نہیں کھڑا کرنا تواڈے فنگر پرنٹ بھی اوویں کھڑے کر دیونے اللہ اکبر اللہ اکبر حل اتاک حدیث غاشیہ کیا تیرے تک وہ ہر شے نو لکاون والی ڈھمپن والی تہو بالا کر دے والی دی خبر نہیں پہنچی وجوہ اے ہن پنجواں عالم ہے ساڈا اے او دن ہے وجوہ یومئذ خاشعہ اس دن بعض چہرے حسن بالکل سوا ہوئے بالکل جھکے ہوئے عاملۃ ناصبہ جو انہوں نے عمل کیتے ہیں نا انہاں عملاں نے تھکا دیتا اسی تھک کے جویں بندے دے موڈے نہیں ڈھے بندے دے چہرہ بھی ہٹھا آ جاندا ہے اللہ دا پہ کوئی ایسے چہرے حسن جھکے ہوئے حسن انہاں دے عمل انہاں نو تھکا دیتا اسی تسلا نارن حامیہ تے انہاں دا آخری ٹھکانہ اگ اسی تکلیف دیون والی وجوہ یومئذ ناعمہ تے کچھ چہرے ایسے ہیں دمک دے پے حسن نعمتاں دے نال چمک دے پے حسن لسعیا سعیہا راضیہ کیونکہ انہوں نے ایسے عمل کیتے حسن کہ اسی انہاں تے راضی ہو گئے حسن فی جنت عالیہ تے بڑی اونچے باغاں دے وچ رہندے حسن اختتام ہویا نا ساڈا عالم روح عالم ارواح عالم جسم عالم برزخ عالم قبر اس کے بعد یوم حشر کہ ہن جنت یا جہنم ائی ہے نا 5 عالم ہیں نا وما ارسلناک الا رحمۃ للعالمین مصطفیٰ اسی صرف تینوں اس پر بھیجیا ہے کہ جیڑا بھی میرا بندہ جس بھی عالم میں چاہے تو رحمت کر اگر وہ عالم روح دے وچ محمد تیری وجہ تو نبوت دے سا تیرے نال معاہدہ کر سن تے نبوت مل سی نبوت ہو سی تے انہاں نو ہدایت مل سی اون دے وچ ہی رحمت یوم الست بھی تیری چلنی ہے دنیا دے وچ آ گئے الف لام را کتاب انزلنہ الیک لتخرج الناس من الظلمات الی النور تیرے تے ایسی کتاب لیندے پے ہیں کہ لوگاں نو اندھیرے ہیں جو کڈے سے نور دے پاسے لے عالم روح دے وچ کی دی رحمت ہے محمد عالم جسم دے وچ کی دی رحمت ہے مصطفیٰ دی عالم قبر دے وچ کی دی رحمت ہے عالم برزخ دے وچ کی سوال ہیں ما دینک من ربک کون ہے تیرا رب ما دینک تیرا دین کی ہے تیریا سوال کی اصل ہے تیریا سوال ہی ہے بعض حدیثیں باقی ہیں باقی کوئی نہیں پر اے ہر حدیث دے وچ او کی ہے ما ھذا الرجل الذی بعث فیکم تو اس بندے دے بارے وچ کی آنا ہے ھذا الرجل ھذا ہے مقرب محسوس ہوا نہیں غیب دا صیغہ نہیں اے جیڑا رجل اے مرد جیڑا تیری قبر وچ آیا کھلوتا ہے ہن کھیڈا کھیڈی رکھو تصویر ہوسی حضور آکھ دے میں حاضر رجل دی وجہ حاضر سورہ اے تصویر جیندی ہے نہیں کی پوچھن فرشتے کہ تو کی آنا ہے ما حاضر رجل اے جیڑا مرد کھلوتا ہے اللہ زی جیڑا کہ اے مردو ہے بو ایسا فیکم جیڑا تواڈے وچ رب نے بھیجیا اور میں پوچھنا کیڑا رسول ہے جیڑا اللہ نے ساڈے وچ بھیجیا
تینوں جیڑا مصطفیٰ نظر کوئی نہیں نہ آمدا، تینوں قبر دے وچ پتہ لگ سی وہ ایسا بھی کم تواڈے وچ بھیجی آئی اللہ نے اتھے قبر دے وچ جے جنت بننی ہے نا قبر ای سوال دے جواب تے بننی جیڑا آ گیا محمد اور رسول اللہ اے ہوا ہے جنوں میں جیندے ہوئے بھی ویکھیا آئی دل دی اکھاں نال کہ قبر دے وچ اج سر دی اکھاں نال ویندا پیا اوہ مرد ہے اے ہوا جڑا ہے قبر دے وچ ہن رحمت کی چلدی پئی رسول دی عالم ارواح دے وچ کیندی رحمت ہے رسول دی عالم جسم دے وچ ہدایت دی رحمت کیندی ہے رسول دی قبر دے وچ نجات دی رحمت کیندی ہے رسول دی تے یوم حشر آ گیا تے سارے بجدے ودے اسے اللہ تعالیٰ کھڑا کر دے سی سارے تو حدیث جمدا ہے کہ کھلوتے کھلوتے اتنا پسینہ اسی سورج آ جا سی سوا نیزے تے پسینہ اتنا اسی کہ لوگ اپنے پسینے تیرنا شروع کر دے تے لوگ ایڈے اک جاسے ہیں 70,000 سال گزر جاسے ہیں وہ اکثر یار اللہ جہنم میں پیندا ہے تے بیڑی موڑے ساڈی پاوے اور حساب شروع کرے انتظار بڑی بھڑی ہے ہن سارے جاسے ہیں اکثر چلو اپنے پیو آدم کول جا دیے وما ارسلنا کا الا رحمت للعالمین آدم کول جاسے ہیں او تہاڈا پیو ہے تو جے پھل نہ کھاندا سی زمین تے نہ دیا تیری وجہ تو آئے ودے ہے ساڈی سفارش کر وہ آکھدے نہیں بھی میرا مقام نہیں تسی ایਂ کرو تسی ابراہیم کول جاؤ ابراہیم جڑا ہے نا وہ پیو ہے سارے دیناں دا حضرت ابراہیم کول جاسے وہ آکھدے نہیں اے مقام محمود میرا نہیں تسی کہو موسیٰ کول جاؤ اللہ نال گلاں کریندا ہے اج بھی وہ گل کرے سی موسیٰ کول جاؤ نہیں او میں تاں کلا نال گلاں کردا پیا وہ عیسیٰ تاں اللہ دی روح ہے اون کول جاؤ حضرت عیسیٰ کول جا سنو سناؤ میرے نال تے لے حسین عند رسول اللہ حشر دا دن نے رسول دے کو لے حسین تے ہن حضور اللہ نو آکھن اللہ میاں کھول دے سی حساب جنتی جنت وچ جہنمی جہنم وچ تے امت ماشاءاللہ جی ہو جی ہے کٹ کٹ کے دسن پل صراط تو کوئی ایک دئی جڑا ہو سی جڑا گا جاسی اللہ ہو سی لیکن مطلب حدیث دے وچ نہیں ہوندی بھئی بہرحال جو ساڈی حرکتاں ہیں یہ رسول دی رحمت نہ ہوئے ساڈی تو کوئی نہیں ٹپلا ہن کی ہو سی حضور جس نے اپنی امت نو جہنم وچ ویکھ چھڑ نبی دا دل تڑپ جاس ذرا توجہ کرے آخری ہے جنت جہنم دا فیصلہ ہے آخری عالم ہے رسول دا دل ہو جاسی خراب ہو جاسی حضور اللہ کول جاسن کہ حضور فرمیندے میں سجدے ڈگ جاسا اللہ دے اگوں ثم اعود فاحمدہ پھر میں ایک ایسی تعریف اللہ دی کرے سا بتلک المحامد اللہ مینوں کچھ ایسی تعریف اپنی دسے سی جڑی پہلے کبھی کسی نو نہیں دسیا یعنی ان کو کی ہے کہ رسول کھلوتا ہے اللہ دے اگوں اللہ میاں میری امت اللہ میاں دا اے حمد دے چیزاں یاد کر حضور یاد کر لی سے جس ویلے یاد کرتے ہیں ثم اخر لہ ساجدا حضور فرماتے ہیں میں سجدے چ ڈگ جاساں تے سجدے چ ڈگ کے میں انہاں لفظاں دے نال اللہ دی حمد شروع کرے سا فیقال پھر مینوں اللہ آواز دے سی یا محمد ارفع راسک اے محمد سر چالا وقل یسمع لک میں جو کوئی تو آکھے سن لے وصل تو جو تو منگے تینوں دے دے سا وشفا تو شفا جس دی سفارش کرے سے قبول ہے محمد رونا بند کر دے سجدے چ پیا ہویا سر چالا جیڑی تو گل کیتی ہے میں سن لئیے میں تیرے نال راضی ہاں تیری امت تے ناراض ہاں پر اج جو منگدا پیا دیساں ولا سوف یعطیک ربک فترضا ہے اے تفسیر ہوندی پئی ہے جنت تے جہنم آخری جہان دے وچ مصطفیٰ جو منگدے جو تو سل تو منگی جا توتا میں دیندا جاساں وشفا تو سفارش کیتی جا تو شفا میں سفارش قبول کردا رہساں فاقول کہ اس ویلے میں اللہ نو آکھساں یا ربی اے میرے رب امتی مینوں اور کوئی غم کوئی نہیں مینوں بس امت دے سڑ دے پے اللہ میاں میری امت اللہ میاں میری امت فیقال تے پھر اللہ مینوں آکسی انطلق فخرج منہا
لے جا لے جا اتو کڑ لائی انہوں من کان فی قلبہ مسقال ذرۃ او خردلۃ من ایمان، تیرے جس امتی دے دل دے وچ ایک ریت دے ذرے یا رائی دے دانے برابر بھی ایمان ہے، ان ہاتھ پھت لے جا، لے جا جنت وچ۔ اے تے ایک حدیث ہے بخاری دی، اے 12-13 حدیث ہیں، اے ساریاں کٹھی کرو نا بڑی عجیب صورتحال بندی ہے۔ حضور پھر جاسن دوے باری، اللہ میاں بہت سارے ہیں علی جی رائی کل بھی تھوڑا ایمان ہے، پھر حضور رومن شروع کر دے اللہ جی عرفہ راستے کو بس کر یار، اچھا یار رائی تو بھی تھوڑا ہے پر ایک نماز کچھ تو پڑھنا ہی نا، کدی تک کچھ پڑھے ہو سی اور بھی لے جا، پھر حضور میں سن پھر امتی ہو سن۔ ساڑی امت دا حال ہے، ایک سروے ہوئے ہے امریکہ تو، ایک سروے ہوئے ہے 1 کروڑ بندے دا، اسلامی تمام ملک ہیں اس ویلے دنیا کتنے لوگ ہیں، کتنے فیصد مسلمان ہیں جی 5 وقت دی نماز پڑھن، تانوں پتہ ہے 10-12%، 10-12%، 1.5 ارب بندے چوں بس 14-15 کروڑ مسلمان ہیں 5 ویلے نماز پڑھن۔ سوچن دا مقام ہے نا، پھر آندے غزہ وچ مدد کیوں نہیں آندی، حالت تو ویکھو اپنی۔ حضور دوے واری جاسن پھر چھڑا لے اسن بندے، 3 واری جاسن پھر چھڑا لے اسن، پھر بیٹھے اسن امتی۔ زندہ باد صرف اللہ ہی نہیں، بس 3 واری تو بعد حضور بیک سن امت دے حالی بھی امتی ہو سن، حضور پھر جا سن 4 واری کیوں جا سن؟ کیونکہ جسم دا اے 4تھا مقام، روح دا 5واں، جسم عالم جسم میں چاہے آئی، وہ تو عالم برزخ وچ گیا آئی، پھر یوم حشر کھلوتا ہے، ہن اے جنت جہنم دے وچ کھلوتا ہے، 4تھا مقام ہے۔ 4 واری پھر حضور سجدے جاسر، اللہ سے بس کر ایک کام کر، اور تیرے کسی امتی نے ایک واری میرا نام لیا نا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ لیکن مسلمانوں اے سوچ لو ایک دے جڑا ہے نا 50,000 سال دے برابر ہے، جی ایک دے بھی پہ گیا نا روز چنگے ہو جیسا ہے۔ اللہ اکبر، یعنی کیا رحمت ہے کہ ایک باری تیرا کلمہ اس بھر لیا نا مصطفیٰ، میرا تے تیرا نام ملا دیتا ہی سو انہوں بھی بخشنا، تاکہ پتہ لگے وما ارسلناک الا رحمت للعالمین ہوندا کی۔ اے تفسیر ہے چھوٹی جی آیت دی، حالی میں کئی چیزاں چھڑ دیتی ہیں۔ اے 5 عالم یاد رکھو، انہاں 5 جہاناں دے وچوں ایک جہان گزر چکے ہیں، 4 ساڈے کول باقی ہیں، انہاں 4 دے وچوں کامیاب ہونا ہے اساں۔ اے عالم جسم ہے عمل کرو جتنا کر سکتے، عالم قبر ہے مصطفیٰ دی معرفت حاصل کرو جتنی کر سکتے ہو، یوم حشر ہے مصطفیٰ نال محبت تے عشق کرو جتنا کر سکتے ہو، پھر جنت تے جہنم ہے اون دے وچ جتنا مصطفیٰ نو پکار سکتے ہو پکارو۔ اللہ اکبر، جی میرا 1.25 گھنٹہ ہو گیا، اوئے ہوئے ہوئے ہوئے، میں اسے پر ہونا کہ میرا یو پی ایس دی بیٹری کیوں ڈاؤن ہے، او نہیں یار میں کل ادے صبح کسوال جامنی پھر رات نو دوبارہ ہی دے آمنے، اس پر ہونی اجازت دیو۔ امید ہے کوئی نمی گل ذہن چاہیے اسے، کئی غلط فہمیاں دور ہو گئی ہوں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ لو جی